مرشد، بات ایہہ وے کہ ساڈے کولوں کوئی ساڈا 5-7 سال دا، 8-10 سال دا بچہ پراڈو دی چابی منگ لے نا، یا کار دی، لیموزین دی چابی منگ لے، "ابا جی، مینوں گڈی دیو،" تے اسی اوہنوں گڈی نہیں دیندے۔ اسی کی آہنے؟ اسی آہنے، "او نہیں اوئے، او تیرے توں وڈی اے گڈی، تیرے کول نہیں چلنی۔" یا ساڈے کولوں کوئی 8-10 سال دا بچہ آکھے نا کہ "ابا جی، مینوں 15 لکھ، 20 لکھ روپیہ چاہیدا،" تے اسی آہنے، "نہیں، ایہہ تیرے والا کم نہیں، آہ تیرے کولوں نہیں سانبھے جانے۔" یار، ساڈے کولوں ساڈا کوئی بچہ وڈی گڈی منگ لے، زیادہ پیسے منگ لے، تے اسی نہ رقم دینے آں، نہ گڈی دینے آں۔ کیوں؟ کہ ایہدے کولوں سانبھے نہیں جانے۔ اوہ ساڈی جنی کر عقل اے۔ اوہ جیہڑا دو جہاناں دا خالق اے، مالک اے، رازق اے، اوہنوں نہیں پتا کہ میں ایہنوں عزت دین لگا، ایہنوں سانبھی جانی اے کہ نہیں سانبھی جانی اے؟ اوہنوں پتا اے سارا کہ میں کنوں عزت دینی اے، کنوں شہرت دینی اے، کنوں پیسہ دینا اے، کنوں گڈی دینی اے، کنوں کی دینا اے۔ ایہہ اللہ پاک دی ذات دی ونڈ دے نال اختلاف نہ کریا کرو۔ بابا جی آہندے نیں کہ حسد دی اس توں بہتی ہور کی تعریف کراں، کی ونڈ کراں؟ حسد اس چیز نوں آہندے نیں کہ اللہ پاک دی تقسیم دے نال اختلاف کرنا۔ اللہ پاک دی ونڈ دے نال اختلاف کرن نوں، اللہ پاک دی تقسیم دے نال اختلاف کرن نوں حسد آہندے نیں۔ یعنی کہ اللہ نوں نہیں پتا کہ میں کنوں عزت دینی اے، کنوں شہرت دینی اے، کنوں پیسہ دینا اے؟ اوہ جاندا اے کنوں کی دینا اے تے کنوں کتھے کتھے دینا اے۔ اونج میں اک گل ایتھے لگا کرن، گل دل دیاں کناں نوں کھول کے سن لویا جے، دماغ دیاں کھڑکیاں کھول کے سن لویا جے، جیہڑی گل ہن میں لگا کرن کہ جدوں تسی کامیابی دے راہ دے اتے چڑھو نا، اور جدوں عروج تے شہرت دے راہ دے اتے چلو، تے راہ دے وچ جاندیاں جاندیاں نا پھلاں دے بیں کھلاردے جایو جے۔ اس واسطے اگر خدا نخواستہ تہانوں واپس پلٹنا پئے نا، تے تہانوں راہ دے وچ پھل لبھن، واپسی آؤندیاں راہ دے وچ تہانوں کنڈے نہ لبھن۔ اکثر انج ہوندا اے کہ جدوں بندہ عروج دیاں پوڑیاں تے چڑھدا ہوندا اے نا، اوہنوں انج محسوس ہوندا اے کہ ہمیشہ میں عروج تے ہی رہنا اے۔ نہ، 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 نہ۔ اللہ دیو بندیو، ایہہ گل اپنے ذہن دے وچوں کڈھ چھڈو، کیونکہ عروج نوں زوال اے تے زوال نوں عروج اے۔ او یار، جے غم دی رات ہمیشہ نہیں نا رہندی، تے اس واسطے خوشیاں دا دن وی ہمیشہ نہیں رہندا۔ او یار، جنی مرضی ٹینشن ہووے، جنی مرضی پریشانی ہووے، جنا مرضی دکھ ہووے، بندہ رو رو کے ساری رات کڈھ چھڈے نا، تے دن چڑھنا ہی چڑھنا ہوندا۔ پوہ پھٹدی اے، سورج طلوع ہوندا اے، تے جنیاں مرضی خوشیاں ہون نا، تے اللہ دیو بندیو، اک ٹائم ہوندا اے کہ اوہ خوشیاں دا دن وی ڈھلنا ہی ہوندا اے۔ اس واسطے پریشان نہیں ہونا، عروج تے جا کے تے تکبر نہیں کرنا، غرور نہیں کرنا کہ اساں ہمیشہ عروج تے رہنا وے۔ میں اگے وی سنایا کہ صبح کے تخت نشین شام کو مجرم ٹھہرے، میں نے پل بھر میں نصیبوں کو بدلتے دیکھا ہے۔ اوہ جیہڑے صبح بڑیاں عروجاں دے اتے سن نا، اوہ شام نوں مجرم ویکھے نیں، شام نوں پریشان خستہ حال ویکھے نیں۔ تے جیہڑے کل پریشان سن نا، اوہ اج عروج تے ویکھے نیں۔ ایہہ اتار چڑھاؤ، نشیب و فراز زندگی دا حصہ۔